گل ہے کہ چھوٹے ہوندے آسے تقریباً 5-6 سال عمر ہے بھٹے وان دے وچ ساڈے ایک عظیم شاعر ہن سائیں ممتاز حیدر ڈاہر وہ مولا علی علیہ السلام دے جشن دے حوالے نال جشن غدیر پڑھاندے ہن اتھاں جڑا نا محسن نقوی صاحب جہاں باز جتوئی اچھا نقوی احمد پوری اور نظر جھنڈیر قیس فریدی صاحب فانی اللہ آبادی یعنی جتنے بھی بڑے بڑے نا گھنو چا وہ سارے شعرا اتھا ہوندے ہیں مولا علی علیہ السلام دی شان دے وچوں مشاعرہ پڑھتے ہیں اساں بھی مٹی دے بیٹھے سن دے انہاں کو والخواہشات جاگ دی کہ یار کوئی اساں بھی محسن نقوی وانگوں یا قیس فریدی وانگوں یا نظر جھنڈیر وانگوں اساں دو چار شعر میں لکھسوں یا اساں بھی شاعر بن سکدوں بس وہ خواہشات جو دل دے وچ ہے تو انہاں کو سنتے تقریباً اساں 10-12 سال وہ مشاعرے سنے تو انہاں کو سنتے اللہ نے ایسا کوئی آخر شاعر بڑھا رہا کہ قیس فریدی صاحب ہم سنتے کو میں ہوں دا شاگرد بڑا سا آپ سرکار آگے قیس سے تھا ول میں انہوں نے کو مٹھائی رکھی بلا انہوں جڑا نا میرا نام ساحل کنوں ساحل لکھ رہا تھا ساحل وہاں کہ یا تو قوم دا تو ساحل ہوئی تو نا دا تو ساحل ہونا چاہیے بس کاف قاضیہ مسئلہ دس میں کوں کہ میں سوچ دا دریا پار کراں میں آکھن لبیک مؤذن کوں یا تلاوت رخ انوار کراں در سوچ دے ساحل بند تھی کن کیری بندگی دا انکار کراں اڑ وقت نماز اڑ یار آگے میں نماز پڑھاں یا دیدار کراں ماشاءاللہ تساں شاعری دے نال نال موسیقی دا بھی تو کوئی شوق رہیا اور موسیقی کرے دے بھی اور اللہ رب العزت نے پیارے نبی دے صدقے تو بڑی خوبصورت آواز رہتی ہے سب تو بڑے دے فن جڑا ہے شاعر ہوئے یا آرٹ نال وابستہ جڑے لوگ ہوئے انہاں باقی لوگ ایچے چیزاں کیوں کہنی آسین بس ہے تو مزاج دی گال سی اللہ تعالیٰ دی ونڈے اس سارا سے انسان تو بے بس ہے سارا کوئی تو اللہ تعالیٰ کرنا بیٹھے ٹھیک ہے نا جو بھی انسان کرنا پہ نا میں سمجھتا انسان اپنے واسطے کوئی نہیں ان دی وجہ ہے کہ سارا جڑا خطہ ہے سارا کی دھرتی ہے یہ محرومی دا شکار ہے لوگاں دے ذہناں دے وچ بھی وہ مجبوریاں تے محرومیاں تے پسماندگی یہ ہے وجہ انہاں دی کہ اتنے وسائل کوئی نہیں مسائل دے دن تاں کچھ لوگ ہیں جڑے محبتاں وڈن دن مگر اکثریت ہی میں ہے لیکن مطلب جی بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم جی ناظرین تساں دے پے جھوک ٹی وی وسیب دی آواز تواڈی آواز میری آواز پورے سرائکستان دی آواز بلکہ ملتان شریف دی آواز اور میں تو اپنا میزبان تو اپنا خادم تو اپنا نوکر رضوان حسین ناظرین جی میں کہ تو پتہ ہے کہ ایسا تو سرائکی وسیب دے انہاں خوبصورت لوگاں دے نال ملوے نے وہ گلوکار ہوویں شاعر ہوویں ادیب ہوویں دانشور ہوویں اور ایویں ہی اج اساں موجود ہیں رحیم یار خان دے وچ اور رحیم یار خان سارے سرائکی وسیب دا خوبصورت شہر ہے سرائکی وسیب دا دل ہے اور جڑی شخصیت اج میرا موجود ہے ان شعر تو بعد میں اس شخصیت دا تعارف کروے ساں کہ جنہوں نے لازوال قربانیاں ہیں سرائکی قوم واسطے سرائکی خطے واسطے ہمیشہ انقلاب لکھا اور سچ لکھن دے عادت ہے انہاں دی اور ہمیشہ سچ لکھ دے رہندے ناظرین کہ گال ٹر پئی ہے ایک پند کرندہ دیکھی گال ٹر پئی ہے ایک پند کرندہ دیکھی اے نہ سمجھی کہ میری منزل کو زمانے لگ سن انہیں ہی گال ہے کہ آج ساری منزل جڑی ہے وہ یوانا تک بھی پہنچ گئی ہے آج ساری منزل جڑی ہے وہ صوبائی اسمبلی تک بھی پہنچ گئی ہے آج لوگاں دی مجبوری بن گئی ہے سرائکی زبان کو الوامنا سرائکی زبان وچ گفتگو کرنا بے شک وہ سارے دل رکھن واسطے الویندن لیکن یہ ساری جت دا پہلا سمجھ گنو پہلی سیڑھی ہے اور جڑی شخصیت میں نہ موجود ہے خوبصورت لکھاری ہیں خوبصورت آواز دے مالک ہیں بلکہ ہر فن مولا ہیں جناب رفیق ساحل صاحب میں نہ موجود ہیں میں آپ دا تھوڑا آپ دی محبتاں دا بے حد شکریہ کہ آپ نے اپنے قیمتی وقت کو سب کو ٹائم دیتا اور انہاں نال گفتگو کرے سوں انہاں کو جان سوں انہاں دی زندگی دے سفر دے بارے لیکن ول کیونکہ جنن بندہ شاعران دے نال بیٹھا ہوئے تے ول کچھ نہ کچھ آمد تھیندی رہندی ہے میرے دل وچ درد سرائکی دا میرے دل وچ درد سرائکی دا میری ہر تعبیر سرائکی دی میرے دل وچ درد سرائکی دا میری ہر تعبیر سرائکی دی میں پتر تے ویر سرائکی دا میرے سر تے ماں دا قرضہ ہے میں پیتا ہے کھیر سرائکی دا السلام علیکم صحیح وعلیکم السلام صحیح کیا حال چال ہے طبیعت صحت مزاج ٹھیک ہے اللہ دی رحمت صحیح سب خیریت ایک گنوں والا سن تو کو پکڑ گئے ہے بڑی مہربانی سی جناب دا شکریہ اتنی سفر کرتے آئے سارے کو جناب دی بڑی بڑی مہربانی رفیق ساحل صاحب میں سب تو پہلے یہ جاننا چاہ سا کہ ادب
ایک ایسی مطلب ونڈ ہے، ایک ایسا کم ہے جہاں ہر بندے دے واسطہ روگ نہیں ہے، تو کوئی ذوق اور شوق کی میں لگا؟ وہی گل ہے کہ چھوٹے ہوندے سے تقریباً 5-6 سال عمر ہے، بھٹےوان دے وچ سارے ایک عظیم شاعر ہم سائیں ممتاز حیدر ڈاہر، وہ مولا علی علیہ السلام دے جشن دے حوالے نال جشن غدیر پڑھانے ہیں۔ اتھاں جڑے نا محسن نقوی صاحب، جہاں باز جتوئی، اچھا نقوی احمد پوری اور نظر جھنڈیر، قیس فریدی صاحب، فانی اللہ آبادی، یعنی جتنے بھی بڑے بڑے نا گھنو چاہ وہ سارے شعراء اتھاں ہوندے ہیں، مولا علی علیہ السلام دی شان دے وچوں مشاعرہ پڑھتے ہیں۔ اساں بھی مٹی دے بیٹھے سن دے سے انہاں کو ول خواہشات جاگ دی کہ یار کوئی اساں بھی محسن نقوی وانگوں یا قیس فریدی وانگوں یا نظر جھنڈیر وانگوں اساں دو چار شعر میں لکھسوں یا اساں بھی شاعر بن سکدوں، بس وہ خواہشات جو دل دے وچ ہے تو انہاں کو سنتے تقریباً اساں 10-12 سال وہ مشاعرے سنے، تو انہاں کو سنتے اللہ نے ایسا کوئی آخر شاعر بڑھا دیتا۔ رفیق ساحل ان دی کیا وجہ ہے؟ رفیق تو سمجھ چاہتا ہے اگلا جڑا نا ہے اے مطلب تواڈے کئی محبوب دا نا ہے، کئی نے تو کوئی پسندیدہ نا دیتا ہے، کیا ہے؟ وہی میں کہا کہ بھئی میں رفیق ساحل سر میں نام پہلے ساحل سر میں نام تے میری شکر جڑی استادی دی کہیں دے کو کہنا رکھی ہوئی، ممتاز حیدر خان ڈاہر بہشتی سہیں کو میں آدھا لیم کہ میں کوئی شاگرد بناؤں، وہ بلا ہس دا وہ کہ قیس فریدی صاحب ہم سنتے کو میں ہوں دا شاگرد بڑا سا، آپ سرکار آگے قیس سہیں تھا ول میں انہوں نے کو مٹھائی رکھی بلا انہوں جڑا نا میرا نام ساحل کروں ساحل لکھ دیتا، ساحل وہاں کہ یا تو قوم دا تو ساحل ہوئی تو نا دا تو ساحل ہونا چاہیے، کیا بات، بس تخلص سنا رکھا سی مہربانی۔ ماشاءاللہ تساں میں یہ سمجھدا کہ شاعر جڑا ہوندا ہے خاص طور تے انقلابی شاعر وہ اپنے جگر دے خون کو کٹھا کردا ہے، اپنی انگلی کو تراش کے قلم بنیدا ہے اور ولو جڑا جگر دا خون کٹھا تھی ہویا ہوندا ہے او کو الفاظاں دی شکل دے وچ لکھدا ہے۔ تساں کیا سمجھدے وے کہ انقلابی شاعری یا اپنی ثقافت اور اپنے کلچر دے اوتے لکھنا آسان ہے یا مشکل ہے؟ سب تو بڑی گل ہے کہ بھئی جڑی شاعری ہے نا اج دے دور دے وچ سچ لکھن تا بہوں اوکھا تھی گیا، کیونکہ کئی شاعر دا شعر ہے، میں کوئی شاعر دا نام نہیں ہوندا کہ بھئی وہ شعر میرے ذہن تو اللہ دا پہ مل میں تساں کئی شاعر دا نہ سناؤ نا، تساں کوئی اپنا سنوا دو۔ ہاں شعر سننا پیا میں سی کہ ایک ڈوڑا پیش کرنا پیا تھوڑے حکم دے مطابق، وہ ڈوڑا کہ بھئی کاف قاضیہ مسئلہ دس میں کوں کیویں سوچ دا دریا پار کراں، میں آکھن لبیک مؤذن کوں یا تلاوت رخ انوار کراں، در سوچ دے ساحل بند تھی کن کیڑی بندگی دا انکار کراں، اڑ وقت نماز اڑ یار آگے میں نماز پڑھاں یا دیدار کراں۔ ماشاءاللہ تساں شاعری دے نال نال موسیقی دا بھی تو کوئی شوق رہیا اور موسیقی کرے دے بھی، اور اللہ رب العزت نے پیارے نبی دے صدقے تو بڑی خوبصورت آواز دیتی ہے۔ سب تو وڈی جڑی میں تہاڈا ذاتی طور تے بڑا بڑا فائن ہاں، پرستار ہاں، کیونکہ تساں ہر دل عزیز شخصیت ہوئے، تساں یقیناً میں ایک عرصہ دراز تو کو جاندا، تساں ہمیشہ محبتاں ونڈیاں، کیا تساں کیا سمجھدے وے کہ جویں تساں محبتاں ونڈے دے وے فن جڑا ہے شاعر ہوئے یا آرٹ نال وابستہ جڑے لوگ ہوئے انہاں باقی لوگاں چ چیزاں کیوں کہنی؟ آسین بس ہے تو مزاج دی گال سی، اللہ تعالیٰ دی ونڈ ہے، یہ سارا سے انسان تو بے بس ہے، سارا کچھ تو اللہ تعالیٰ کرنا بیٹھے، ٹھیک ہے نا جی، جو بھی انسان کرنا پہ نا میں سمجھتا انسان اپنے واسطے کوئی نہیں، وہ دی وجہ ہے کہ سارا جڑا خطہ ہے سرائکی دھرتی ہے یہ محرومی دا شکار ہے، لوگاں دے ذہناں دے وچ بھی وہ مجبوریاں تے محرومیاں تے پسماندگی یہ ہے وجہ انہاں دی کہ اتنے وسائل کوئی نہیں، مسائل ڈیرن تاں کچھ لوگ ہیں جڑے محبتاں وڈن مگر اکثریت ہی میں ہے، لیکن مطلب ذہن جڑا ہے وہ کو شروع تو میں چھوٹا چھوٹا رکھو ہے نا کہ وڈا نہیں رکھنا، کیونکہ میں سمجھدا کہ اللہ رب العزت دا فرمان ہے کہ دو چیزاں کائنات دے وچ ونڈن نال کھٹ دیاں نہیں، ایک محبت تساں جتنی کرے سو اتنی ودھارا تھیندا ویسی، اتنا لوگاں دے وچ تہاڈا ایک نام بندا ویسی، دوجا جنا تساں اللہ رب العزت دی ذات دے اوتے اون دے نام تے کچھ ونڈے دے وے تے تساں غریب نہیں ویتھیندے، اللہ پاک تو کو ڈبل کریندے۔ جی آئی میں کوئی شک کوئی نہیں سی، محبتاں ونڈنیاں چاہیے انسان کو، پیار رکھنا چاہیے، خلوص رکھنا چاہیے اپنی زبان نال، کلچر نال، دھرتی نال، اپنے وسیب دے لوگاں دے نال، وسیب دے جتنے بھی لوگ رہندے سارے لوگاں نال محبت ونڈنی چاہیے، تو ان کو تو جہنا سی انسانیت آدن۔
اچھا شاعری جڑی ہے یہ آپ بیتی ہے معاشرے دی عکاسی ہے مطلب آج کل تے اساں ڈٹھے کہ وہ ایک ویگن تے کلنڈری کرے دا تو وہ بھی شاعر ہے کوئی بندہ مثال ہے کہ بکریاں چرے دا تو وہ بھی شاعر ہے میں سمجھدا کہ یہ خدا داد صلاحیت ہے اور کچھ ایسے بھی شاعر موجود ہیں ساری وسیب دے جڑے شاعری کہیں کو لکھویں دے مقطع اپنے نام دا پیسے دے کے وہ بھی شاعر ہیں ہاں صحیح گال ہے کہ پہلی گل تو کہ بھئی شاعری اون جگہ تے زیادہ ہوندی ہے جتھا پسماندگی زیادہ ہوئے نا انصافی زیادہ ہوئے ٹھیک ہے لوگ مجبور تھی تے انہاں دے دل جڑے وہ کئی شاعر نے آکھیا کہ شاعر کیا ہاں اقبال سوکڑ صاحب دا شعر ہے کہ شاعر کیا ہاں شعور کیا رکھداں تیرے نظراں رحم فرما گن جڑے ہنجو میں کیر نہیں سگیا شیر بنتے زبان تے اصل شاعری تو وہ سی کہ دل دی ہبڑا سے جڑی باہر کڈھن لوگ تے دوجی گل ہے جڑے شاعر دوجن اپنا پیسے دے زور دے اوتے پیسے دے کے لکھا گھن اے جے لوگ جڑے ساڈے کول بھی کچھ لکھوا وینن لیکن صرف گل تے اے سی کہ بھئی معاشرے دے وچ اے چیز تے ضروری ہے کہ تعلقات نہیں بھاونا پوندے لیکن اتھاں ہی گل ہے رفیق ساحل صاحب میں سمجھدا کہ اے جویں ہن تہاڈی کتاب ہے اے الفاظ شاعر واسطے ان دی اولاد تو ڈھیر پیارے ہوندے اے شاعری اے کلام اے ان دی اولاد تو ڈھیر پیارا ہے اگر اساں کہیں دے اعزاز وچ لکھ دے ہیں تے ضروری ہے اگر اساں کہیں کو پیسے گھن کے مطلب تاری گال نہیں ویسے اوور حال میں گال کرندا بیٹا اگر اساں کہیں کو پیسے گھن کے تو کو کلام لکھتے رہنے میرے خیال دے مطابق اپنے ضمیر دے نال زیادتی نہیں ضمیر دے نال زیادتی نہیں ضمیر علی زیادتی کو دیکھوں تو بلا پیٹ کو کیڑے کروں گال کہ لوگ تو اپنی بھوک کروں ہن بال بھی چیندے کھڑن حالات اپنے اوریجنل بچے بھی چیندے کھڑن پتر بھی چیندے کھڑن تو سن دے فلانا بندہ فلانی جا دے بال بھی کہوں کیتی کرے ان دی وجہ ہے کہ ڈیڈ تو منگ دے ٹھیک ہے سی ان دی وجہ کروں وہ سارا کچھ غزل دا شعر ہے کہ بھئی میں شاعر ہاں میں کو بازی انادی ہرنی پہ گئی ہے نزاکت ویلے دی دے دے وہ رمز بسرنی پہ گئی ہے نزاکت ویلے دی دے دے وہ رمز بسرنی پہ گئی ہے تو آج کہتے جو بھئی میں کوئی پیٹ دے دوزخ دا بل پورا کرن کیتے میں کوئی پیٹ دے دوزخ دا بل پورا کرن کیتے بھتارے تے وڈیرے دی خوشامد کرنی پہ گئی ہے تو گال ہے کہ سی یہ چیزیں نال نال ہیں رفیق ساحل صاحب کتنی کتاباں ہو سے جڑیاں تساں ہی ٹائم تک لکھ چکے ہوئے کتنی کتاباں دے تساں مطلب لکھاری ہوئے میرے سی ٹائم تقریباً کوئی 10 تو 11 کتاباں چھپیا ہوئے ہیں ٹھیک ہے سی کچھ کتاب چن تے 3-4 کتاباں وڈے ہیں تے وہ چھپیا ہوئے ہیں سی جنن اللہ رب العزت انسان کچھ نہیں ہوتا تے ان کو شہرت رہندا ہے کیونکہ ای ٹائم سرائکی قوم تہاڈی دیوانی ہے تساں جتھ بھی ویندے وے لوگ تہاڈے نال بڑی ساری محبت کریندے جنن لوگ بہت سارے تہاڈے پرستار بن ویندے تو کو بڑا سارا پیار ملدا ہے اون انسان دی ذاتی فیلنگ کیا ہوندی ہے ہاں بالکل بڑی خوشی تھی ہے صحیح محسوس تھی کہ بھئی کوئی اسارے نال محبت کا لوگ بھی پیدا تھی گن تا اللہ دا اس وقت اساں شکریہ ادا کرنے سے کہ بھئی جڑے لوگ محبت کرنے پہ اے میرے مالک دی مہربانی ہے سمجھو اللہ محبت کرنا پہ کتنے کے گلوکار ہیں جڑے جنہاں نے ای ٹائم تک تواڈے گاونے گائے ہاں سی گلوکاروں دی تعداد تو نہ سے دے سکتے تقریباً ہزاریں والی گال ہے تے الحمدللہ پورے وسیب دے گلوکار چھوٹے وڈے نامور کیسٹے والے سیڈے والے اور ان دے بعد بغیر او لوگ زیادہ تعداد جنہاں دے کوئی والیم مارکیٹ نہیں ہے دیہاتن گانے بدن قوال میرا کلام گمدن ذاکر میرے قصیدے لکھے ہوئے پڑھدن ڈوڑے پڑھدن مصائب پڑھدن ان دے بعد فنکار قوال اور الحمدللہ پورے وسیب دے گلوکار میرا کلام گانے پن رفیق ساحل صاحب تساں کیا سمجھ دے کہ جڑی فیلڈ نال تساں وابستے ہوئے گلوکاری ہوئے شاعری ہوئے لوگ آدھن جی جب تک بندے کو عشق نہ تھی ہوئے تو بندہ ایک کام نہیں کر سکتا تہاڈی زندگی بھی کوئی ایسا ایکسیڈنٹ ہے ابتدا ہاں یہ گل بھی ٹھیک ہے عشق بھی ضروری ہے اور سچی گال ہے مگر عشق دا ہون جڑا اتنا ضروری نہیں یہ کوئی بڑا بیا عشق کہڑا کہ اپنے دکھ درد بیان کرنے واسطے شاعری بندہ کرے دے ضروری نہیں کہ بندے دا کوئی معشوق ہوئے یا انہوں عشق کرے تو شاعر بن دے یہ بھی کہنی تو کچھ ہے بھئی سچ بھی ہے کتنے عشق تھا اس نے کیونکہ لا تعداد عشق ہوندے جویں جویں شہرت ملدی ویندی ول لوگ دیوانے بندے ویندے تساں ذرا دسنا چاہو کہ تہاڈی زندگی تے کتنے او ناکام محبتیں جڑیاں حاصل نہیں تھی سکیاں گال ہے سی کہ چینل دیتے وسط نال وہ ساری گودڑی نہ پھرولو گال ہے کہ گناہگار بندہ پتہ ہے انسان کو کتنے خطاواں تھیندے کتنے پیار تاخر کے نہ کے نال ہوندے
اصل آخر انسان سے سارا بھی کہیں پیار پیا ہو سی مگر شاعری ہے جی وہ پیار کی محتاج نہیں. شاعری ہے جی یہ اللہ تعالیٰ کی طرفوں ایک حسن ہے جی اللہ تعالیٰ نے انسان کے چہرے تے حسن رکھے جی اللہ تعالیٰ نے دولت کو حسن دیتے جی اللہ تعالیٰ نے آواز کا کہیں کو جادو دیتے حسن دیتے ان شاعری بھی اللہ تعالیٰ کی طرفوں انسان کو ایک حسن ہے. رفیق سہیل صاحب اصا پروگرام دے آخر والے پاسے ویندے پے ہیں کچھ چند گالی مزید تاری لائف دے بارے بھی تارے نال کرے سوں. میں سب تو پہلے یہ سوال کرے سا کہ جھوک ٹی وی وسیب دی آواز سرائکی فنکاراں دی آواز ہے سرائکی مظلوم لوگاں دی آواز ہے سرائکی شاعراں دی آواز ہے. جھوک ٹی وی جڑا کردار ادا کریندا پے اج دیکھو کہ اساں رحیم یار خان جناب دی خدمت وچ بھی بیٹھے ہیں. جھوک ٹی وی دے اوتے تساں کتنے % مطمئن ہوئے یا ایدی جڑی نمائندگی ہے او کو تساں کیا سمجھدے ہو؟ ماشاء اللہ سے جھوک سب تو پہلے گل ہے کہ جڑا جھوک ٹی وی کا نام رکھا گیا سب تو پہلے تو اصا یہ ثقافتی نام ہے. اصل کو بڑی خوشی تھی جی لفظ جھوک ہم دے تب محسوس تھی وے کہ سرائکی خطے دی آواز ہے سرائکی علاقے دی آواز ہے سرائکی زبان کو پروموٹ کرنے والا چینل ہے ٹھیک ہے سی سرائکی لوگوں کا چینل ہے. اندر بعد وسیب بسن والے جتنے ہی قوم ہیں سرائکی پنجابی پٹھان بلوچ پختون جتنے بھی لوگ ہیں یہ سارے کا چینل ہے کیونکہ وسیب کا چینل ہے وسیب جتنی قوم رہنے یہ سارے کا چینل ہے اور یہ جی خدمات ہے یہ جتنے بھی اعتراف کیا وجے وہ گھٹ ہے. تو میں سمجھنا ساری زبان کا ودھارا بھی تھیندا پہ اور کلچر دا ثقافت دا اور اصلی تمام جڑے لوگوں کو پروموٹ کرنا پہ فنکاریں کو گلوکاریں کو دستکاریں کو پہلوانے کو جتنے بھی لوگ انٹرویو آمدن یا انہوں نے انٹرویو چل دیں یہ بڑی خوشی کی گال ہے اور یہ بہت ودھارے کا سبب ہے. یہ موقع تے تساں سارے وسیب دے گلوکار فنکار شاعراں کو کیا پیغام دے سو یا وسیب زادے کو کیا پیغام دے سو؟ ہاں بس پیغام یہ کہ میں یہ عرض کر سب انہوں کو کہ بھئی دوستوں محبت کریں دوستوں کو ملن دور دراز دے لوگ ہو سن ایک دوسرے نال جڑت تھی سے ایک دوسرے کو ملسوں جڑسوں جڑے ایک بے کو نہ سے ڈٹھی کرے انہوں نے نال بھی سینے نال سینہ ٹکر سے تو تمام فنکاراں دے علاوہ بھی لوگ جڑے ہیں سنن والے لوگ ہیں وہ بالکل ملتان پہنچن. جھوک ٹی وی میں بڑا ایک اہم سوال کرے سا کہ ساری ثقافت کو سارے کلچر کو سارے فنکاراں کو سارے شاعراں کو تساں کیا سمجھدے ہو کہ کیڑی ایسا شخص ہے کیڑی ایسی ہستی ہے جنہیں ایک پروموٹ کیتا بے لوس اور اپنا تن من اپنا گھر تک لٹا دیتا اپنے ماں بولی واسطے؟ صحیح نہ ہیں ڈھیر سارے ول اگر کہیں ایک دا نہ گھندوں تے ول بے دا نہ گھدو سے تے ولا گروپ پن ول رانی تھے کہ یار وہ فلانا نہ گھدے تے سارے فلانے بڑے دا نہ نت گھدا تے جڑے لوگ بھی ان کو پروموٹ کرنے پن سر میں کہیں لیڈر دا نام نہیں پوچھنا چاہتا پیا میں اون شخص دا نام پوچھنا چاہتا پیا کہ جڑا این دھرتی نال ماں بولی نال محبت کریں دے اور انہیں اپنا تن من دھن خطے واسطے لائے. میں کہیں بھی لیڈر واسطے سوال نہیں کیتا نہ میں کہیں لیڈر واسطے سوال کرے سا کیونکہ سارے لیڈر سارے واسطے قابل احترام ہیں قابل عزت ہیں. میں اون ایک وسیب دے پتر دی گال کرنا چاہنا کہ جنہ لوگوں نے قربانیاں دے کے آج تک اپنی ماں بولی کو زندہ رکھا ہے اپنی ماں دھرتی واسطے بڑا سارا کام کیا. سونا سی سب تو پہلے تو میں سمجھنا کہ جی خدمات ہے جڑا کم حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ کر گئے تو میں سمجھتا ہوں ان کو علاوہ اتنا کم کوئی نہیں کر سکتا جی میں خواجہ فرید سے صرف انہیں دیوان کو دیکھو چاہے جو دیوان کو چاہ گنو سرائکی بچوں تو سرائکی کا پیچھو کچھ نہیں بچتا. تو باقی جڑے لوگ شاعر جی پن یہ جو لوگ ہیں جو تاج محمد لنگا صاحب دنیا تو ٹر گئے حمید اصغر شہین صاحب ہیں ٹھیک ہے نا سی اندر بعد باقی ڈھیر سارے لوگ ہیں جنہوں کا نام گھدا وجے تو میں سمجھنا گھٹ ہے. ماشاء اللہ جڑے لوگ کرنے پن خدمات یا کم کرنے پن اصل انہیں کو لکھاں سلام. اپنے وسیب دے وچ کام کرنا بڑا آسان لگتا ہے. وسیب تو بہر ملک برادران نے کراچی دے وچ مطلب رسالے دی شکل دے وچ اخبار دی شکل وچ ڈرامے دی شکل دے وچ ہمیشہ مطلب وہ ایسے لوگ ہیں کہ اپنی ماں بولی تو ایک فکرہ بھی اگاں پیچھا نہیں وہ پسند کریں دے. ملک برادران دی جڑی قربانی ہے اس سرائکی قوم واسطے تساں کیا سمجھدے ہو؟ ہاں بالکل انہوں نے قربانی ڈھیر سارے نظیم ظہور ملک صاحب مرحوم غفور ملک صاحب منظور ملک صاحب انہوں نے اپنی جگہ تے بہت سارا کم کیتے. الیکٹرانک میڈیا دے وچ متعارف کراؤن والے یعنی سرائکی کو وہن اندر بعد ول ایسا ایسا ڈھیر سارے لوگ ہیں جڑے کم کرتے پن ہن بھی لوگ کم کرتے پن ظہور صاحب ہن بھی کم کرتے پن لیکن وقت دے نال نال جویں وقت ڈھلدے ویندا ایویں لوگ بدلدے ویندے تو یہ ہزاراں دی تعداد وچ لوگ ہیں جڑے کم کرتے پن کرتے راسن اور کرتے رہ گئے.
شاعری تو بعد موسیقی والے پاسے آوے نے کہ موسیقی دا تو کیویں شوق لگا, موسیقی تساں کرن تو آغاز کیتا, کیندے تو تساں مطلب متاثر آوے, کیڑا ایسا گلوکار فنکار ہے جڑا تواڈا پسندیدہ ہے جی کو تساں میں سمجھدا کہ جی کو دیکھ کے تساں گاون والے پاسے آئے؟ موسیقی میں کہ بھی میرے والد محترم دا نام ہے منظور احمد. ابا سی ایک گائک ہن, انہاں فن موسیقی ہندوستان دے استاد ہن دھلپتیا گھرانے دے. انہاں دا نام ہے دلاور خان تے بخت علی خان. وہ میرے ڈاڈے نے ہندوستان اگے پرانی گال کہنا پیا, میرے ڈاڈے نے انہاں کو سڑوایا ہندوستان چوں. انہوں نے والا میرے ابے سی کو تعلیم دیتی. ابا سی انہوں نے کو سکھتا رہ گیا کلاسیکل موسیقی, اور ابا سی ٹھومری ترانہ خیال بڑے سنے انداز نال گندے ہیں. لیکن بدقسمتی ساری ہے کہ ان دور دے وچ نہ ہن سسٹم اج والا نہ ہا موبائل والا یا جویں تا کوئی ریکارڈ موجود رکھوں. میں اپنا فن موسیقی تو سیکھی اپنے والد صاحب کنوں. تے اون دے بعد ول خواہش اج کل رواج یا خواہشات ہے کہ میں پسند کرنا منصور علی ملنگی صاحب کو. ول استاد حاجی منصور علی ملنگی صاحب دے کولوں میں ضلع جھنگ ونٹے انہوں نے کوئی شکر رکھی, انہوں نے باقاعدہ شاگرد بنوں. باقی دعا انہوں دیتی تے رنگ لگ گیا کہ انہوں دا نام بیٹھے کھانے ہیں. موسیقی کو کیا سمجھ دے تساں کہ موسیقی انسان واسطے کتنی کہ ضروری ہے یا نہیں؟ ہاں بالکل موسیقی ضروری ہے سی, کیونکہ ہر جتنے ہی بندہ بیمار ہوئے تے اگر کوئی سریلی آواز سن گھنے, کوئی میٹھا آلات سن گھنے تو انہیں دل تے ضرور اثر کردی. موسیقی بزرگ آدھے ہیں کہ روح دی غذا ہے, اور اگے تو علاج بھی لوگ موسیقی کے ذریعے کرنے ہیں. تے ہور تو وہ چیزاں نہیں رہ گیا سب, کیونکہ گال موسیقی دی نہیں, گال موسیقی پیش کون کرنا پہ. وہ متقی لوگ ہیں, پرہیزگار لوگ ہیں, مسلے تے بیٹھ کے انہوں نے اپنے راگ دی باقاعدہ ترتیب بنائی ہوئی ہے. تے اج دے فنکار کو دیکھیں کہ کیڑا کیا کیا چیزاں پیتے باندھے, کیا کیا کیویں گاندے. تے وہ لوگ تو متقی پرہیزگار, اس واسطے انہوں دی آواز اثر آ. اگر یہ آواز مارے تو جھڑ بڑھتا, آواز مارے تو بارش لائے پمدی, آواز مارے تو سکے درخت ساوے تھی میں جان. سرائکی حوالے نال کیڑا ایسا راگ ہے جڑا کہ سرائکی قوم واسطے سرائکی کلچر دا حصہ رہی ہے, اور اج بھی اگر وہ راگ چھیڑا ونجے تو اون راگ دے ذریعے لوگاں دے دل ایک دفعہ جڑا نا وہ مجبور تھی ویندے مطلب ان جھومن تے؟ ہاں راگ تو ڈھیر سارے ہیں, لیکن میں سمجھنا سرائکی خطے دے جڑے ترائے راگ ہیں نا سی, ترائے راگ وہ ترائے راگیاں وہ بڑا یعنی اثر کرنے والے اور مشہور ہیں. بھیروی, تلنگ تے جوگ, یہ ترائے جڑے راگ ہیں یہ کثرت نال گلوکار گاندے پن, اور لوگ زیادہ تر منجھی چھیڑن والے, بکریاں چراون والے, بھیڑے چراون والے, روہی دے وچ روہی دے لوگ یہ راگ زیادہ تر گاندے وے ہوندے تے مال چلندے وے انہاں دے دلاں دے اوتے یہ سمجھو نقش کیتی کھڑے نے راگ. رفیق سہیل صاحب پچھلے تقریباً کوئی 7-8 سالوں تو سرائکی وسیب دے جڑے شاعر ہیں, گلوکار ہیں, انہاں دے نال ایک وانج کیتی ویندی پئی ہے کہ جویں ساؤنڈ ایکٹ دے حوالے نال اساں اگر گال کروں تے او غلط نہ ہوسی. ول اے کہ باقی صوبیاں دے وچ جویں تساں ساڈا اثاثہ ہو, ساڈا سرمایہ ہو. میں سمجھدا کہ اگر سرائکی دھرتی دے جڑے سفیر اگر کوئی ہیں تے انہاں دے وچ پہلے نمبر تے شاعر آندے تے دوجے نمبر تے فنکار آندے. انہاں سفیراں دے نال, سرائکی وسیب دے سفیراں دے نال ہر دور دے وچ زیادتی کیتی گئی ہے. تساں کیا سمجھدے وے کہ حکومت کو جویں باقی علاقیاں دے وچ باقی صوبیاں دے وچ شاعراں دے فنکاراں دا ایک ثقافتی جڑا فنڈ ہوندا ہے انہاں کو دتا ویندا ہے, لیکن اتھا نہیں دتا ویندا, ای بارے کیا آکھو؟ ہر گال ہے کسی ہر کم دے وچ پہلی گال تے کہ بھی ہر جا دے اوتے, ہر علاقے دے وچ, ہر معاملے وچ, ہر فیلڈ دے وچ گروپ ہیں, گروہ ہیں, ٹھیک ہے سی. کچھ لوگ ہیں جڑے حکومت دیندی پئی فنڈ, مگر ملتے انہاں کو پن جڑے وہ گروہ انہاں دے نال حکومت نال جڑے ہوئے ہیں, جڑے کہ سردار وڈیرے دے نال جڑے ہوئے ہیں. اساں جے لوگاں کو تاں نیڑے نہیں لگنے دے اگلے, ٹھیک ہے سی. تے باقی حکومت اپنی طرفوں کچھ نہ کچھ کریں دی ہے, مگر جڑے اگوں لوگ ہیں وہ چاہتے ہیں کہ سارے اپنے بندے کو ملن, جڑے حقدار ہیں انہوں کو نہیں ملتے, جنہیں کو اللہ بے دے پتہ نہیں وہ وصول کھڑے کھڑے ہیں, وہ گھندے کھڑے ہیں. تے اساں کو تو کوئی ہو جا فنڈ نہ ملے تے نہ مل دے. تے باقی گال دوجی گال ہے کہ بھئی موسیقی دے حوالے نال کہ بھئی ساؤنڈ ہے کٹ, وہ ایویں ہے کہ جڑا چلدا پلدا گلوکار ہے, تکڑا گلوکار ہے, وڈے وڈے گلوکار دے پروگرام تھیندے پن, جتنے وڈے سنگر ہیں وہ گاندے کھڑے ماشاءاللہ لکھاں تے کروڑاں روپے دے کماندے کھڑے. باقی جڑے چھوٹے چھوٹے لوگ ہوں اساں اگر تبلا واجا چاہ تے گاڑی تے کتھوں ٹپدے پے ہوں, ساؤنڈ چاہ تے ٹپدے پے ہوں, پولیس فوراً پکڑ گھندی ہے.
भला असां एक तो सारा प्रोग्राम ज़ाया थी गया जिथा वेंदे पैसे पैसे न बने दूजा भला जंहिं वेले पकड़ ते गिन वेंदे भला बे पैसे घरों ला के दाने वेचूं भावें कपड़े वेचूं भावें जो करूं भला अपनी जान छुड़वाऊं। लेकिन रफीक साहब साहब तुसा कोई चोर नहीं वे, कोई डाकू नहीं वे, तुसा मुल्क दे सफीर ही वे, फनकार हमेशा फनकार शायर अदीब दानश्वर ये लोग खुशियां वंडे देन, ये लोग मतलब खुशियां को सांझ बन के करें देन। चोरां डाकुओं को पकड़ना जड़ा पुलिस दा काम आई वो फनकारां दे उत्ते ही, क्योंकि फनकार ते एक नफीसाना तबीयत दे मालिक होनन, एक दरवेशाना तबीयत दे मालिक होनन। तुसा क्या समझदे वे कि पंजाब पुलिस दा जड़ा ये अमल है ये फनकारां वास्ते अच्छा अमल है? ये अच्छा अमल नहीं, बहुत बुरा अमल है, भैड़ा अमल है। और इनकी जितनी मजम्मत की थी जरा मेरे जहन ने तुम सी वो ये कि सरायकी मौसीकी के जरिए सरायकी परवान चढ़ती पी है। सरायकी मौसीकी के जरिए लोग अपने जबाना छोड़ कर नहीं सरायकी जबान की तरफ राग़िब थींदे पिन। ये बहुत बड़ी साजिश है अपर पंजाब की बहुत बड़ी साजिश है कि वो आदन के ना फनकार गासी डोढ़े माइए ना लोग सुन सन ते ना सरायकी जबान तरक्की करे सी। इस वास्ते जो ना मौसीकी वाला जो पीरियड है वो थोड़ा बंद करना चाहते हैं। क्या तुसा क्या समझते हो कि साडी जबान की तरक्की को ये तरीके दे नाल तमाम ये जड़े उन्हां दे तरीकेकार इस्तेमाल करेंदे पेन, क्या इन्हां तरीके नाल साडी जबान की तरक्की को रोक सकते? नहीं रोक सकते सी। ये जुबान को ख्वाजा फरीद सिंह की दुआ है, ठीक है ना सी। जबान तो इंशाअल्लाह जिंदा ही रहनी है, ये अज दी तो कह नहीं ना सी। सरायकी जबान बहुत पुरानी जबान है, मन दरिया की जबान है, जे तुम अल्लाह की इलाही रास्ते सरायकी जबान तरह से। बहुत शुक्रिया, बहुत मेहरबानी। ये दसेसो कि तुहाडा पहला केड़ा ऐसा गीत है, क्योंकि मैं हुण आखिर दे उत्ते आखिरी सवाल तुहाडे नाल करदा पिया, केड़ा पहला गीत है जिहड़ा मकबूल थी सरायकी वसेब दे लोगों ने बड़ा पसंद किया? पहला गीत और पहला डोड़ा साकू जरूर सुनवेसो। मेरा सी पहला गीत जड़ा ना मेरा लिखा होया गीत अजमल साजिद ने गाया, असा लोग सरायकी सारी झोंक सरायकी। उन्हें बोलन कि कोट दियावर शहर असाडा रोही विच घर बार असाडा आ भूरा लाहिक वार असा लोग सरायकी सारी झोंक सरायकी। ये बड़ा मकबूल सी, इंटरनेशनल लेवल दे उत्ते मकबूल है गीत। वैसे तो तमाम गीत जड़े सीने साहब ने गाए, अहमद नवाज सीने ने, असा ड्राइवर लोग साकू ना कर तू प्यार, इवें इखलाक अहमद इखलाक ने गायन मेरे गीत, वो भी बड़े मकबूल थे। उसके बाद शाहबाज खालती ने एक गीत गाया असा ड्राइवर लोग साकू ना कर तू प्यार। शाहजादे आसिफ गिलानी ने गए इत्था ब्रेक लाई कर, मेरी दिल मजबूर ना थी अखियां तो दूर, केड़ा कीते मैं कसूर गियों रोल जानिया। ये गीत बड़ा मकबूल था। यानी वसेब दे जितने ही गुलकार हैं अल्हम्दुलिल्लाह वो मेरा कलाम इस्टम गाते पिन और गीत मेरे मशहूर हैं। आखिर दे रफीक साहल साहब झोंक टीवी देखने वाले नाज़रीन को तुहाडे नाल प्यार करने वाले नाज़रीन को, क्योंकि इस टाइम सारा प्रोग्राम पाकिस्तान क्या बाहर दे मुल्क भी लोग रहते बैठे हैं, उन्होंने क्या पैगाम दसो, क्या आखसो? मिठा जिया प्यारा जिया सोहना जिया जिमें तुस आप मन भावने वे इवें मन भावना जिया पैगाम। सब तो पहले अर्ज है कि पैगाम यह है कि भी अपनी ज़बान नाल मुहब्बत करो, जिथे ही वनो सरायकी गाल करो, सरायकी बोलो, ठीक है ना। बे दी जबान बोलना तो बेहतर है, अपनी मादरी जबान को ना बोलो, भावें जिथे ही बैठे हो अपनी जबान बोलो। दूजा बच्चे को तालीम दिवाओ, जब तक तालीम तुहाडे बाले को ना हो से, तुहाडी तालीम मुकम्मल ना हो से तो तुहाडा हर काम अधूरा रहे से। जी खवातीन हजरात सा गुफ्तगू करेंदे पैन जनाब रफीक साहिल साहब और बड़ी प्यारी जी गुफ्तगू। आखिरी पैगाम जड़ा इन्होंने दिता है वो यकीनन मैं समझदा कि एक पूरी किताब है, बेशक वो थोड़े अल्फाजां की शक्ल दे विच आई, लेकिन रफीक साहिल साहब ने हमेशा सरायकी कौम दा सरायकी खिते दा अपनी माँ बोली दा दर्द रखा है। और ये गाल बिल्कुल हकीकत है कि जिथा तुसा कहीं नाल गुफ्तगू करे देवे, कहीं नाल गाल बात करे देवे, तुसा अपनी माँ बोली च करे देवे, तुहाडी जबान भी प्यारी लगदी है और सामने वाला बंदा तुहाडे ते मुतासिर भी थींदा है। जैन असां कोशिश करेने कि असां मांगवियां जबाना को अपनी बोली दे नाल अलवावण दी कोशिश करेने, अपनी जबान दे नाल अलवावण दी कोशिश करेने, उथां हिक तां साडी ओ मुहब्बत नहीं रहिंदी, ओ प्यार नहीं रहिंदा, क्योंकि अल्लाह रब्बुल इज्जत ने सरायकी जबान को इतनी इज्जत बख्शी है कि असां कहीं को प्यार दे नाल लाला जन सडेने ना या अद्धा सडेने
हैं तो वो बंदा यकीनन इवें मुहब्बत दे जकड़ा वेंदा है कि जिवें मेरे ख्याल असां कहीं को कैद नहीं कर सकते। लेकिन नाजरीन बड़ी कमाल गुफ्तगू थी पई आई। रफ़ीक सहल साहब ने हमेशा इनकलाबी कलाम लिखा, तुसां ढेर सारा इन्हां दा कलाम सुना और साडे वसेब दा, बल्कि वसेब तो बहर दे भी गुलकारां दे ज़बानी चों मैं इन्हां दे गावणे सुनन, लेकिन वसेब दा कोई ऐसा गुलकार कह नहीं जिन्हें इन्हां दा कलाम ना गाया होवे। नाज़रीन दे दरअसल झोंक टीवी वसेब दी आवाज़ और अपने मेज़बान को इस शेर दे नाल इजाजत देसो कि तू मेहनत कर, मेहनत दा सिला जाने खुदा जाने। तू मेहनत कर, मेहनत दा सिला जाने खुदा जाने, तू डीवा बाल के रखचा हवा जाने खुदा जाने। नाज़रीन जुड़े रहो झोंक टीवी वसेब दी आवाज़ दे नाल। वल हाजिर थीसूं एक प्यारे जे खूबसूरत प्रोग्राम दे नाल। अल्लाह हाफिज़, अल्लाह निगहबान। पाकिस्तान जिंदाबाद, सराकिस्तान पाइंदाबाद।